سپین پگڑے پسر و سپین آل ماندی دا نظر آمشا دایا ٹول ستوری دا اسمان دی دا نظر آمشا دایا ٹول ستوری دا اسمان دی زاردشم غقانیے خکولی آل مان لرے شم غقانی ایخ کلی عالی مان لرے کلی تالی بان لرے کلی تالی بان لرے دار العلوم حقانی دباغ گلان دی سمرخ کلی ایخ کارے دباغ نبی میں وارسان دی سمرخ کلی ایخ کارے دباغ نبی میں وارسان دی کلی ایخ کارے لیکن مارا جوڑ شواری ست پیغمبارا گران فیض اللہ میں دزڑ سارا گران فیض اللہ میں دزڑ سارا علم تا جنائے پسر کل قدر دان دی سمرخ کو لیخ کارے دباد نبی سپین پگڑے پسر و سپین آل ماندی دا نظر آمشا دایا ٹول ستوری دا اسمان دی دا نظر آمشا دایا ٹول ستوری دا اسمان دی لمخی نور شولے چگی گی گران عبداللہ نلفارغے گی پولوخ پلوان ٹول پر نازے پلوخ پلوان ٹول پر نازنگی ورطا خوشالنن عدی عبابا جان دی سمرخ کلی اخکارے دباغ نبی میں وارسان دی سمرخ کلی اخکارے دباغ نبی میں وارسان دی زاردشم غقانیے کلی عالمان لرے شم غقانی ایخ کلی عالی مان لرے کلی تالی بان لرے کلی تالی بان لرے دار العلوم حقانی دباغ گلان دی سمرخ کلی ایخ کارے دباغ نبی میں وارسان دی سمرخ کلی ایخ کارے دباغ نبی میں وارسان دی دائے دمور ارمان پورا شو ہم یہ خوشا لنن بابا شو چھ جوڑ عالم مذکر شاشو یہ ہر چیشے کلاپ یہ کرائے دا ہے میرے مجھے سخترین قسم دشمن دی لیکن دی امام الانبیاء دی علم او دی عقل نسبی دی ابن منکر نلی استاذ محترم فرمائی چھ کلمی عرض وکڑو ویچے کوئی فرمیر چھ پدیس سلی نمی کی نکری دی چھ دا عرب کسون دی چھ کی وقت دنیا کورا شوی دو دمرا عقل من خانق خیانا دیتن شوی دمرا دنش من خانق خیانا دیتن شوی دمرا دی عقل خواندون بیانا دیتن شوی ویچے پیشتان میں انا وقت چھ دا وقت من یہ چالا ہے ویچے دا اللہ بسات میرا قسم بی چھ کوئی بی ایل ترجمان چاوان محمد محمد لکنے صلی اللہ علیہ وسلم فداو ابی و امی چی کافر یمانی چی یهودیون یمانی زی میرے نبو مانم زب اخلاص سرا و محمد سرا درد میرے نبو ایم ازا کن آغا محمد صلی اللہ علیہ وسلم فداو ابی و امی حضرت علی سے فرمائی رضی اللہ تعالی عنہ دا سرے خبر کن نبی خبر ملنی ازدہ زیادہ چی چیر کنی ازدہ کچھ بوری سکر چیر چیر ہوئے وی ازا کن بلے کے مشک عمبر دیوے خسا دارو سرائی یوری ورنہ لگوی بلکی یوری ورنہ لگوی دیوے بیان ورنہ بیان لگوی دریان ورنہ بیان لگوی دیوے مخفان نڑکیوی نمیک سرے خبری کو لیکن دی اللہ دی حبیب صلی اللہ علیہ وسلم خبری کی باید بگینیا کی ورنہ چھ عمل کی ورنشی اصلی مقصودی عمل دا ازا تمہنے
حضرت علی سے فرمائی رضی اللہ تعالی عنہ، آقا فرمائی چا آقا صلی اللہ علیہ وسلم فداہو ابی و امی ایوا بکر رکرا دار روحیت میں ہم دے علماء میں نبوزی جس موردو فموچی کی مخفل از در اقام دیتا بیان قوام. حضرت علی سے فرمائی چا بکر رکرا آتوائی وے چا فرنگیز را گلتا لیرشا آقا تسپین سارے کی میں بکر جو دوڑاوی ایم دا بیرشا پدے بکر بندے والی وچلا الہا الا اللہ وچکل میں زرگر کا کتی ویرنا آتا ہوئی میں چھ پلنکی چھن تا بیار ہوشا وچکل چھو چھن تا بے تروغنا بکتی میں بنا رو پستا دیگرین آباد میں بکتی امام الانبیاء فخر کائنات صل اللہ علیہ وسلم فیداہ ابی و امی میرے اوپر میں جب انا قربان میں پکور را بے دار باوے ورا وچ امام الانبیاء کا وچکل بکتی مبارک پیش کرا پیغ بکتی بندی نکلی ونچ لا الہ الا اللہ محمد رسول اللہ وچکل میں چھ داوال نل امام الانبیاء تو فرمیل چھ اے عالی تو تخویانی ور چھ محلی اللہ موچے کمی سی من قبول رشدی آقا محمود نبی دے غیام تمام راجر صاحب ہاری اس کو اس طوے بھی دا ویڑی علم چیدنا کو دے وہ دریامی حتمان دے عمر اللہ رسول فرمائی وعن ولد صالح یدعو لہو نیک صالح بچائی چیدنا کو دے چی دعا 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 نیک صالح بچائی چیدنا کو دے نن پائی سلاو گا دغی بال بچے دے امر خطا جو ماں پتو ضروری ندو لکا دینی تربیتی چی پتو مندے فرد دغی خروب شروب پتو دے امر فارز نادا لکا دغی دینی تربیت چی پتو مندے فرد انا قومیر دے بال بچے دے ہر خواہش تیرا کولے دے پورا کرز کولے تا تیوری ملکے ملکے سفرے تا تیوری کوئی اقبل بال بچے دے تربیت یا احساس آنر طرف لے دے بھیر دے بال بچے چے صحیح تربیت دوشی چیزا دے اندارا سی ایو شاعر وی لمنز میں قضا شر خفا پی نیم خفا پی دیم چی خفا پی والی نیم دغی تا احساس وی لاتی دے مرا احساس طرف شر پی دو دا چی مودا بچی چی تیری تربیت دوشی تیری تربیت دیو کے ہمار مند دا عمل کمانا بندے دی اللہ پاک تا پتے تولے خبر عمل مولد توفیق النصیب کی و آخر دوانا آل الحمد للہ عبدالودور پر زیل اللہ داز کا جوڑا نلخوش جیدہ محمد خمید سمراز با داز کا جوڑا نلخوش جیدہ نظم خان جد نظم خان پر آدم خاص سیدہ داز کا جوڑا نلخوش جیدہ داز کا جوڑا خوشال مغاز و پر امان کشلا کری داز کا جوڑا نن خوش جیدا داز کا جوڑا نن خوش جیدا قرآن حافظون جو شدہ صحیح حافظون گزر قاریون عالمون خادمون صاحب نسبت اولیاء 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 یا اللہ مشتا خفل نسبت نصیب کے اے پیغمبر محبت نصیب کے خفل محبت نصیب یا اللہ قرآن حرمت نمیل نوخ لے مرگ پھر یا اللہ آخر حتیمہ مشتول ایمان کے ٹول امت مسلمہ حتیمہ ایمان کے یا اللہ حلو رزق در روزے تفرق سے کہ حروم میں نہ گوش ہوتے ٹول امت مسلمہ تا حلو رزق در روزے تفرق سے کہ حروم میں نہ گوش ہوتے یا اللہ قرآن حدیث الفاظ لفظاً و معناً و عملاً و خدمتاً یا اللہ اللہ کبھی نہیں کہے یا اللہ حضور اقدس صلی اللہ علیہ وسلم حضرت انبیاء علیہ السلام حضرت صحابہ کرام اولیاء اللہ امیر مرگل اور امیر اسدون امیر علودینہ امیر محسینی دور امت مسلمہ کار کارنا کلی دی و قبرے سے دی کارا سمدی دی تمہ رحم کو کے چسے مرتو پہ علم عشم عشم یا اللہ دنیو دا آخرت ضرورتی نہ پی راکے دنیو آخرت مقصدی نہ پی راکے اللہ ترنا روزی سے میز دنا روزی ترنا روزی سے میز دنا روزی یا اللہ ترنا روزی سے میز دنا روزی جس ایک چاہ اللہ نا پلس کی بار خیمت روزی یا اللہ دنا پلس کی عمال روزی کی یا اللہ تمیز نا پلس کی عمال روزی یا اللہ دا مجمع قبیلہ کی
وقت مزدگار دا اللہ پاک دا وقت قبل اولی دا اللہ پاک مجد دعا قبول کی حضور صلی اللہ علیہ وسلم سمرا دے خیر و دعا گو نکلی دی امت پر آمش پا حق سے قبل کی ٹول امت پا حق سے قبل کی کم سر میں پناہ گلتے سرنا مستا پناہ روکے ٹول امت تی اللہ سر میں سرنا بکے یا اللہ دمان رسا کرنا بکے آمین آمین چاہ صدقے ہو کہ اللہ دا قبل کی یا اللہ میں مل بدل دنیا شاہوے کے وفاقے رس میں اس قبری نہ کچھ لکھے قبر عظام نہ موت ہے قیامت میں سخت اور زبر آمین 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 وصل اللہ علی نبی علی عدد ما فی علم اللہ اللہ ربنا تقبل